کہ 22 تاریخ نو کنڈے بھرے جان امام جعفر صادق دے نام دے۔ امام جعفر صادق کون نے؟ اے امام زین العابدین دے پوتے نے، حسنین کریمین دی لڑی چونے، سادات خاندان چونے، نیک سن، متقی سن، پرہیزگار سن، پر لیکن جیڑی چیزوں نے دی طرف منصوب کی تھی گئی ہے اندہ کوئی صحیح کتاب و سنت دی چو حوالہ نہیں ملتا۔ اور روایت پتہ کی بیان کر دیں؟ روایت کا نہیں داستان بیان کر دیں۔ کہتے ہیں جی کوئی لکڑا راسی تے بڑا پسماندہ غربت دا ماریا کرو نکل گیا، شہر چلا گیا، 12 سال گزر گئے فلاں فلاں۔ وہ لکڑا رنجڑی ہے نا، وہ کتے قسم پرسی دی حالت دے اندر کہے دے کر کامکار کیتا کر دی سی۔ انہوں امام جعفر صادق ملے، انہوں نے کہا جا تو فلاں تاریخ نو نا میرے نام تے کنڈے پریا کر، اللہ خوشحالیاں پیدا فرما دینی ہے۔ اے من کڑت روایت داستان بنائی گئی۔ ہن سنیے کس طرح اے کنڈے پرنے اے 1902 دے اندر رامپور شہر یوپی دے اندر اتھو رواج پہ ہے اس تاریخ تو۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا من يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعص الله ورسوله فقد ضل وغوى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم من عمل عملا ليس عليه أمرنا فهو رد اللہ تعالیٰ دی حمد و ثنا اس مالک دی بڑائی کبریائی تعریف اور ستائش بیان کرن تو بعد امام الانبیاء سید الانبیاء اشرف الانبیاء سید المرسلین خاتم النبیین پوری کائنات دے امام ہادی رہبر رہنما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اقدس و طرح واسطے بے شمار درود و سلام صلاۃ و سلام جس ہستی نو اللہ حکم الحاکمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا۔ حضرات جن آیات مطہرات نو اس وقت تلاوت کیتا ہے قرآن مجید فرقان حمید دا 8واں پارہ سورہ انعام دین اللہ تعالیٰ نے سانو خالص کامل اور اکمل عطا فرمایا ہے۔ لوگاں نے اپنے اپنے مفاد دی خاطر اپنی انا ضد پرستی ہٹ درمی دی خاطر اس دین دے اندر مختلف پگڈنڈیاں بنا دیتیاں، مختلف راستے اختیار کر لے، اپنے مفاد نو سامنے رکھیا، نہ حضور دے فرمان نو دیکھیا، نہ اللہ دے قرآن نو دیکھیا۔ دوستو اس طرح کر کے اصل دین ختم ہو رہا ہے اور بدعات اور رسومات عام ہو رہی نے۔ خصوصی طور تے ساڑھے اس پاکستان دے اندر یہ وبا بڑی جلد پھیل رہی ہے کہ آئے دن کوئی نہ کوئی نویں بدعات، نویں ایجادات۔ حالانکہ
اگر انسان قرآن و حدیث دا دامن پکڑ لے، تھوڑا جا جستجو کرے کہ اللہ تیرا سیدھا رستہ کیڑا ہے، تو انشاءاللہ ایک قرآن اور حدیث انسان واسطے رہنمائی دا سبب نے، انسان صراط مستقیم تے چل سکتا ہے۔ لیکن نہیں، اسی اندھی تقلید دا شکار ہو چکے ہیں کہ جی ساڑھے فلاں حضرت نے بات کہہ دیتی ہے، بس وہ آخیر ہے۔ اے دین نہیں دوستو، اے دین المذاق کے اصل کسوٹی، اصل چیز او رب دا قرآن اور سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ اور اسی واسطے اللہ نے قرآن مجید اندر اعلان فرما دیتا، لوگو وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، اے میرا سدھا رستہ جے، فَاتَّبِعُوهُ، ان دی پیروی کرو، ان دی اتباع کرو، وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ، مختلف رستیاں تے نہ چلو، فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ، تو انہوں سدھے رستے تو جدا کر دیتا جائے گا۔ ذَالِكُمْ وَصَّاكُمْ بِهِ، یہ تو انہوں اس بارے دے اندر خصوصی وصیت کی دی جان دیئے، لَعَلَّكُمْ تَتَّقُونَ، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ انسان متقی اور پرہیزگار کدو بنتا ہے؟ جدو قرآن و حدیث والے رستے تے چلے گا۔ اور ایک بات یاد رکھنا، بدعات بڑی مختلف نے۔ رسول اللہ علیہ السلام نے ارشاد فرمایا، لوگو من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد، جڑا بندہ ساڑھے اس دین دے اندر، امرنا تو مراد ساڑھے حکم احکام اندر، دین اندر نویں چیز پیدا کرے گا، ایجاد کرے گا، ما لیس منہ، جندہ قرآن و حدیث جو تذکرہ نہیں ملتا، فہو رد، او مردود ہے۔ اور مردود دا مانا باطل، ناقابل قبول۔ اللہ اکبر۔ اسی واسطے اے رجب دا مہینہ اللہ تعالیٰ نے نو باعزت، بابرکت اور محترم احترام والا مہینہ شمار کیتا ہے۔ اللہ تعالیٰ نے تذکرہ فرمایا سورہ توبہ پارہ 10، اللہ فرماتے ہیں اِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِندَ اللَّهِ 12 شَهْرًا فِي كِتَابِ اللَّهِ يَوْمَ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ مِنْهَا 4 حُرُمٌ ذَلِكَ الدِّينُ الْقَيِّمُ فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ۔ اللہ کہندے نے اللہ دے نزدیک جدوں تو لے کے زمین و آسمان نو پیدا کیتا گیا، مہینیاں دی تعداد 12 ہیں، فی کتاب اللہ، اللہ دی کتاب دے اندر۔ اندے تو مراد قرآن مجید بھی ہے، اندے تو مراد لوح محفوظ بھی ہے۔ کدو تو لے کے یوم خلق اللہ، یوم خلق السماوات والارض، جدوں تو آسمان تے زمین پیدا کیتے، منہا 4 حرم، انہاں وچوں 4 مہینے خصوصی طور تے حرمت والے، عزت والے، احترام والے نے۔ ذالک الدین القیم، اللہ کہتے نے اے ہی سدھا دین جے، اے ہی درست دین ہے۔ اور فلا تظلموا فیہن انفسکم، ان مہینیاں دے اندر تسی اپنیاں جانا تے ظلم نہیں کرنا۔ اے مہینے
4 حرمت والے، 3 متواتر تے 1 علیحدہ، اے جڑا رجب ہے۔ اور متواتر مہینے ذوالقعدہ، ذوالحجہ اور محرم، یہ 4 مہینے انہاں دے اندر اللہ نیکی دا اجر و ثواب بھی زیادہ عطا کردے نے، اور ان دے اندر گناہ دا ارتکاب کرنے والے نو گناہ بھی زیادہ ملتا ہے۔ اسی واسطے فرمایا فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینیاں چ اپنی جان تے ظلم نہ کریا کرو۔ حالانکہ گناہ تے پہلے بھی گناہ ہی ہے، کسی مہینے بھی نہیں کرنا چاہیے، لیکن اللہ نے خصوصی طور تے فرمایا فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینیاں چ اپنی جان تے بھی ظلم نہیں کرنا۔ ان دے 2 معنی نے، ایک تے کہ گناہ کر کے اپنی جان تے ظلم نہیں کرنا، اور دوسرے تیسرے تے اپنا ہاتھ دراز کر کے، لڑائی جھگڑا کر کے، فتنہ فساد برپا کر کے ظلم نہیں کرنا، گناہ دا ارتکاب نہیں کرنا۔ لیکن اسی اس مہینے نو یا باقی مہینیاں نو تواڈے سامنے کہ جدوں کئی بدعات ایجاد کر لیاں نے، اسی اپنے پیٹ دی خاطر، اپنے جناب بہتری بنان دی خاطر کئی بدعات نو ایجاد کر لیا ہے۔ مثال دے طور تے رجب دا مہینہ ہے، اللہ اکبر، بدعت دا معنی کی ہے جڑی چیز نمی پیدا کیتی جائے۔ حضور علیہ السلام اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تو جندہ کوئی وجود ثابت نہ ہوندہ ہوئے، بعد اندر کو ہمیں نو دین دا جز بناتا جائے، لیکن وہ بدعت ہے۔ اور بدعت دیاں 2 قسمہ نے، ایک بدعت مکفرہ اور ایک بدعت مفسقہ۔ مکفرہ بدعت ہوئے جن دے ارتکاب نال انسان اسلام تو خارج ہی ہو جاتا ہے، اور مفسقہ بدعت ہوئے جن دے کرن نال انسان گناہگار ہوندہ ہے، فاسق ہو جاندہ ہے، لیکن دائرہ اسلام جو خارج نہیں ہوندہ۔ آئیے ذرا انہاں دی تفصیل کہ عمل او جڑا کتاب و سنت دے مطابق ہوئے۔ حضور نے سوا سے فرمایا انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت یا وَإِنَّ لِكُلِّ اِمْرِئٍ مَّا نَوَىٰ، ہر بندے واسطے وہی اجر ملے گا جن دی وہ نیت کر رہے آئے۔ عمل صالح دی قبولیت 2 چیزاں تے، ایک تے خالص اللہ دی رضا واسطے ہوئے، اور دوسرا اتباع رسول تے ہوئے، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ہوئے۔ سوچیا کریے، دیکھیا کریے کہ آج جڑیاں اسی کم کر رہے ہیں، کیا اللہ اور اس رسول تو ثابت نے؟ جیتے ثابت نے تو پھر سنت، اللہ اکبر، اور سنت صحابہ کرام اتنے قربان ہو جاندے، دنیا و ما فیہا دی پرواہ نہ کرتے۔ اسی بدعت تے مرمٹنے ہیں تو سنت نو چھڑنے ہیں، اور حضور نے فرمایا اسی یذہب الدین سنتن سنتن، ایک سنت کر کے دین ختم ہوتا جائے گا، بدعت ان دی جگہ تھی آ جائے گی اور سنت ختم ہو جائے گی، اس طرح دین مٹ جائے گا۔ بھائیو آج دیکھئے، غور کیجئے، اللہ پاک سانو سب نو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ دیکھئے، غور کیجئے کہ اسی جو کر رہے ہاں اس سنت دے مطابق ہے کہ نہیں؟ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین چھوٹی چھوٹی سنت تے تانو ملامت دا ڈر نہیں سی رکھتے، اور نہ کسی قسم دا انہوں خوف ہویا کرتا سی۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ کسرا دے دربار دے اندر نے کھانا سج گیا ہے، شاہی مہمان خانے دے اندر وزراء، مشیر، ایوان صدر
سارے موجود نے، کھانا کھایا جا رہا ہے، غور کیجئے، توجہ کیجئے، کھانا کھایا جا رہا ہے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے وچوں ایک لقمہ تھلے گر گیا، آپ نے اٹھایا تے منہ چ پا لیا۔ نال والا ساتھی کہنے لگا ایک تو کی کر رہے ہیں جو نہ کر، قربان جاواں صحابی دی عظمت تو، صحابی دی سوچ تو۔ صحابی رسول کی کہنے لگا، الفاظ نوٹ کیجئے، آپ فرماتے ہیں اَتْرُکُ سُنَّتَ حبیبی، کتنے پیارے الفاظ، توجہ کر میرا ویر، اَتْرُکُ سُنَّتَ حبیبی لِہَؤُلَاءِ الْحُمَقَاءِ، اور میں اینا بے وقوفاں دی خاطر، احمق دی جمع ہے حمقا، احمق کہندے نے بے وقوف نو، بے عقل نو، جنہوں کوئی عقل نہ ہوئے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے نزدیک جڑا بندہ دین اسلام تے نہیں چلدا وہ احمق ہے۔ سارے دے متعلق کہہ رہے نے اَتْرُکُ سُنَّتَ حبیبی لِہَؤُلَاءِ الْحُمَقَاءِ، اور کیا میں اپنے پیارے حبیب دی سنت چھڑ دے وا اللہ بے وقوف لوگاں دی وجہ تو؟ اللہ اکبر، خدا دی قسم، اے صحابی رسول دے الفاظ چنے، رونگٹے کھڑے ہو گئے، اکھا چانسو آ گئے کہ اللہ او تیرے کیسے بندے سن جڑے تیری حبیب دی سنت نو، چھوٹی چھوٹی سنت نو کتنی اہمیت دیتا کر دے سی۔ آج اسی ساڑھی کی کیفیت ہے، مسلمان ہون دے باوجود ساڑھے حالات کی نے، اسی کتے مہمان چلے جائیے قبل تک کاروی نہیں سنت ادا کرنو تیار، کتے مہمان چلے جائیے اسی کہنے سانو اے نہ کو کہے کہ بڑا ندیدہ ہے، بھوک ہے، برتن صاف نہیں کر دے، برتن دے اندر جان بجھ کے کھانا چھڑ دینے آ۔ سنیے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندیاں نے کہ لوگو پورا مدینہ کھانا کھا کے چلا جائے، میں سارے مدینے دے برتنہ دے وچوں پہچان لانگی کہ میرے محمد صلی اللہ علیہ وسلم نے کھانا کیڑے برتن اندر کھادا ہے، کس طرح؟ فرمایا کہ حضور کھانا کھا کے برتن نو بڑی اچھی طرح صاف کر دے، اور نال فرمان دے کہ جدو برتن نو صاف کیتا جاندہ ہے برتن تواڈے حق دے اندر دعا کردہ ہے۔ غور کیجئے، توجہ کیجئے، سوچئے، اسی ملامت تے تان تو ڈر دے ہوئے کتنی عظیم الشان اور بہترین سنت تو محروم، برتن دی دعا تو محروم۔ اور حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ کھانا کھاندیاں چند لقمے برتن چ چھڑ دیندہ ہے، انہیں اپنے پرا شیطان دا حصہ چھڑے ہے، وہ شیطان دا حصہ چھڑ رہے ہیں۔ اس واسطے برتن چ کھانا انہا پاؤ جنہ کھا کے صفائی کر دے۔ آؤ انشاءاللہ جدو سی حضور دی ایک ایک چھوٹی چھوٹی سنت عمل پیرا ہو مانگے، اللہ دی رحمت اترن گیاں، برکات اترن گیاں۔ اللہ والے کسے دی تان و ملامت دا خوف تے ڈر نہیں رکھ دے، لا یخافونا لومت لائم، سنت آ جائے، دین آ جائے، قرآن و حدیث آ جائے، پھر برادری ایک پاسے، قبیلہ ایک پاسے، خیش و کارب ایک پاسے، اولاد ایک پاسے، سب کچھ ایک پاسے، اپنے محبوب دے فرمان دے لبیک کہہ دے، انشاءاللہ اللہ تیری دنیا بھی اور آخرت بھی بہتر فرما دیں گے۔ اور سنیے، سنت عمل کرنا، سنت عمل کرنا جنت دی ضمانت ہے، جنت دا ٹکٹ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد، پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم، جاگ کے بیٹھا کرو، اے جڑے چند گھڑیاں اللہ عطا کر دینا نا، انہوں غنیمت سمجھیا کرو۔
اللہ دا شکر ادا کریا کرو، یا اللہ تو سانو آن دی توفیق دیتی ہے، سنیا کرو توجہ نال۔ حضور فرماندے نے میں سنت دی اہمیت بیان کر کے بدعت دی تردید کرنا چاہنا۔ آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جنت دی ضمانت مل رہی ہو، جڑا بندہ میری سنت نو پیار کرے گا میتھوں بعد بھی قیامت تک واسطے فقد احبنی، انہیں میرے نال پیار کیتا، انہیں میرے نال محبت کیتی، ومن احبنی کان معی فی الجنہ، تے جنہیں میرے نال پیار کیتا وہ میرے نال ہی جنت دے اندر ہوئے گا۔ دعا کر اللہ حضور دا ساتھ نصیب فرما دیں، اور انشاءاللہ کدو ساتھ ملے گا؟ جدو آقا دی سنت تے فدا ہو جائیں گے، نبی دی سنت آ جائے سب کچھ ترک کر دے، آقا دی سنت نو اپنا لے۔ خدا دی قسم میں ممبر رسول تے کھڑا ہو کے اعلان کرنا کہ انشاءاللہ اللہ تینوں جنت دی ضمانت عطا فرما دیں گے، کیونکہ حضور کسوٹی نے حضور نال پیار دا دعویٰ کرنا بڑا سوکھا ہے، پر ویرو جن نال پیار ہوئے نا ان دی عادات نو ہی اپنایا جاندہ ہے، جن نال پیار ہوئے ان دی سیرت نو کردار نو اپنایا جاندہ ہے۔ تے میرے محبوب علیہ السلام دی سیرت طیبہ قربان جاواں، اندھنے لیندے چڑھ دیں دکھن پربت ڈھونڈ لو جگ سارا، ایسا کدھر مول نہ لبیں سونا نبی سہارا، تے جڑا چھڑ کے سنت نبی دی بدعت دے ول جاوے، راضی کیتا شیطان نے اس شیطان نو اس نے، راضی کیتا شیطان نو اس نے اجر ذرا نہ پاوے، تے سنت پاک نبی دی ہوئے جس دے کول نشانی، بے شک سدھا جنت جاوے ایش کر من مانی، تے سنجن خاص محمد والا صلی اللہ علیہ وسلم، انجن خاص محمد والا کردہ وصل منادی، آؤ میں پر کرو اسواری لٹو رحمت خدا دی، تے سچ محبت نبی سرور دی کر دی خوب نکھیڑا، جنہ سنت تی نفرت کی تی ڈب گیو نے بیڑا۔ رب دا قرآن پہ کہندہ ہے انہا حاضا صراطی مستقیما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم، ایسا دا رستہ دے قرآن و حدیث والا کامیابی والا رستہ، ان دے تے چل دے جاؤ، ان دے تے چل دے جاؤ، تے جین دے تو پیچھے ہٹو گے، پگڈنڈیاں تے چلو گے، ادھر تے ادھر چلو گے، فرمایا فتفرق بکم، پھر تو انو جدا ہو جاؤ گے، تفرقی اندر پہ جاؤ گے۔ آج تفرقے کیوں پیدا ہوئے نے؟ کتاب و سنت تو ہٹن دی وجہ تو، اور رب دا قرآن بیان فرما رہی ہے
فرمایا ان الذین پارہ 8واں سورہ انعام ان الذین فرقوا دینہم وکانوا شیعا لست منہم فی شیء انما امرہم الی اللہ ثم ینبئہم بما كانوا يفعلون من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا كيمل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين اے اللہ دا قرآن جے خدا دی قسم سچی تے سچی کتاب ہے آؤ اندہ دامن تھام لو دنیا دی کوئی طاقت تو انہوں گمراہ نہیں کر سکے گی لیکن جگہ پیچھے ہوئے بدعات رسومات دی طرف سال بعد ایک رسم بدعت کر لی اور فکر لا دیتا کہ بس جی اسی ایک کم کر لے اسی بخشے گئے نا اس تو وڈا احمد تے بے وقوف کوئی نہیں اور نماز روزہ حج زکات اے ارکان اسلام نے فرض نے جے اے نہیں تے کچھ بھی نہیں دا آئیے اللہ نے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ انہاں لوگاں نوں ڈرا دیو جڑے لوگ میرے حکمہ دی خلاف ورزی کر دینے میرے حکمہ دے خلاف چل دینے تُصِيبَهُمْ فِتْنَةٌ انہاں تے کوئی نہ کوئی عذاب آ جائے گا او فتنے اندر ملوث ہو جانگے او يُصِيبَهُمْ عذاب علیم یا انہاں تے کوئی دردناک عذاب نازل ہو جائے گا سنت نبی پاک علیہ السلام دی اندی زید اور اندہ الٹ بدعت ہے سنت دا الٹ بدعت زید بدعت جس طرح توحید دی زید شرک ہے اسی طرح سنت دی زید بدعت اللہ بدعات تو محفوظ فرمائے دیکھو نا الرجل دا بینا ان دے اندر اختلاف روایات دے اندر کہ حضور پاک علیہ السلام نو کس مہینے اندر اور کس تاریخ نو معراج کروائی گئی حتمی نہیں چلو حتمی ہو بھی جائے نبی پاک علیہ السلام نو مکہ دے اندر معراج کروائی گئی نبی علیہ السلام بعد دے اندر مدینہ پاک تشریف لے گئے حضور 13 سال مکی زندگی اور 10 سالہ مدنی زندگی اگر معراج دے تاریخ تو لے کے دیکھیا جائے 10 سالہ مدنی زندگی حضور پاک علیہ السلام دی آقا نے اس معراج دی رات نہ کوئی نماز دا اہتمام کیتا نہ روزے دا اہتمام کیتا نہ صحابہ نے کیتا اسی کیوں بنا لے ہے اور پھر ایتھے بس نہیں ساڑھے لگے جڑے پیٹ پرست مولوی نے نا اللہ اکبر انہاں کیا جی اسی بھکھے کیوں رہیے انہاں ایک اور طریقہ ایجاد کر لیا اے 22 رجب نا 22 رجب کہندے نے جی کنڈے پریا کرو بدعت ہے
کسی حدیث چوں مستند روایت چوں کوئی چیز نہیں ملتی کہ 22 تاریخ نو کنڈے بھرے جان امام جعفر صادق دے نام دے۔ امام جعفر صادق کون نے؟ اے امام زین العابدین دے پوتے نے، حسنین کریمین دی لڑی چوں نے، سادات خاندان چوں نے، نیک سن، متقی سن، پرہیزگار سن، پر لیکن جیڑی چیزوں نے دی طرف منسوب کی تھی گئی ہے اندہ کوئی صحیح کتاب و سنت دی چو حوالہ نہیں ملتا۔ اور روایت پتہ کی بیان کر دے رہے؟ روایت کا نہیں داستان بیان کر دے رہے۔ کہتے ہیں جی کوئی لکڑا رہا سی تے بڑا پسماندہ غربت دا ماریا کرو نکل گیا، شہر چلا گیا، 12 سال گزر گئے فلاں فلاں۔ وہ لکڑا رن جڑی ہے نا وہ کہتے قسم پرسی دی حالت دے اندر کہے دے کر کام کار کیتا کر دی سی۔ انہوں امام جعفر صادق ملے، انہیں کہا جا تو فلاں تاریخ نو نا میرے نام تے کنڈے پریا کر، اللہ خوشحالیاں پیدا فرما دینی ہے۔ اے من کڑت روایت داستان بنائی گئی۔ ہن سنیے کس طرح اے کنڈے پرنے اے 1902 دے اندر رامپور شہر یو پی دے اندر اتھو رواج پہ ہے اس تاریخ تو 1902 دے اندر امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ رحمت اللہ علیہ آپ رجب دے اندر پیدا ہی نہیں ہوئے۔ انہاں کیوں کہنا سی کہ رجب نو میرے نا دے کنڈے پریا کرو، یا تو اپنی پیدائش دا کہندے۔ امام جعفر 16 ربیع الاول سن 80 ہجری دے اندر پیدا ہوئے نا، ایک کئی 100 سال بعد بدعت رائج ہوئی۔ اللہ اکبر، اللہ سانو صبر و محفوظ فرمائے۔ اور میں دی حقیقت تو انہوں دسنا چاہنا کہ بھائیو اپنے گھراندر بچیاں نو سمجھاؤ پیار نل اچھے طریقے نل کہ رجب دے اندر بدعات ساڑھے واسطے نیکی نہیں گناہ بن جاندیاں نے، کہ اصل دے اندر اندہ پروردہ انہوں پیدا کرنا لے اس بدعت نو شیعہ حضرات نے۔ اور انہوں نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو 22 رجب نو آپ دی وفات ہوئی ہے۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دی خوشی دے اندر شیعہ حضرات نے بدعت پیدا کی تھی، خوشی منائی کہ انہوں نے مٹھیاں چیزاں پکا کے تقسیم کی تھیاں۔ اور خود سوچو کہ انہوں دا موقف کیے اسی کیوں کرنے ہیں؟ اسی تے الحمدللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول کاتب وحی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا دعاواں دا ملجا و ماوا سمجھنے کہ حضور نے ایک دفعہ نہیں کئی دفعہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے حق وچ دعا کی تھی کہ اللہ انہوں قرآن دا مفسر بنا دے، اللہ انہوں جنت عطا فرما دے، اور جن دے حق حضور دعا کر دے ساڑھے نزدیک پکا جنتی ہے۔ پھر صحابی رسول اور نبی علیہ السلام دے سالہ محترم انہاں دی وفات دی خوشی اندر انہاں نے کھیراں مٹھیاں چیزاں پکا کے تقسیم کیتیاں، جیڑی ساڑھے سنی حضرات بریلوی حضرات بھی اس بدعت دا شکار ہوئے پہنے۔ آؤ میں خدا را عرض کرانگا توبہ کرو انہاں چیزاں تو، ورنہ ساڑھے واسطے سنت دی بجائے اجر دی بجائے گناہ دا سبب بن جائے گا۔ حدیث پاک سنیے، میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من دا الہ دن کان لہو من العجر مثل اجور من تبعہو لا ینکس ذالک
من उजूरिहिम शैया वमन दआ इला ज़लालतिन कान अलैहि मिनल इस्मे मिस्ला आसाबि मन तबिअहु ला यनकुसु ज़ालिका मिन असामिहिम शैया। मुस्लिम शरीफ दी हदीस तर्जमा समात फरमाइए। हुजूर फरमाते ने जेड़ा बंदा किसी हदायत दे रस्ते दी तरफ बुलांदा है ते जेड़ा बंदा उहदे ते अमल कर लैंदा काना लहू मिनल अजरे मिसला उजूरे मन तबिअहु। जेड़ा बंदा उहदी गल सुन के उहदे ते अमल कर लैंदा है उन्हां जिन्ने भी अमल करनगे उन्हां दा अजर उस दावत देने वाले नू मिलेगा। ते नाल ही फरमाया ला यनकुसु ज़ालिका मिन उजूरिहिम शैया। ते अमल करने वाले दे अजर भी तो कोई भी चीज़ कम नहीं की जाएगी, उन्होंने अजर उन्हों का मिलेगा ते दावत देने वाले नू दावत देने वाले दा अजर मिलेगा। और दूसरा फरमाया वा मन दा इला ज़लालतिन काना अलैहि मिनल इस्मे। जिहड़ा बंदा किसी बंदे नू गुमराही दी तरफ दावत दिंदा है, बिदअत दी तरफ दावत दिंदा है, गुनाह दी तरफ दावत दिंदा है, काना अलैहि मिनल इस्मे उहदे ते भी उन्ना ही गुनाह होवेगा मिसला आसामी मन तबिअहु। जेड़े भी उस गुनाह दा इर्तिकाब करनगे दावत देने वाले नू उन्हां सारियां दा गुनाह भी मिलदा रहेगा। ला यनकुसु ज़ालिका मिन असामिहिम शैया। ते उन्हां दे गुनाह दे विचों कोई भी चीज़ कम नहीं की जाएगी। इस वास्ते देखिया करो साडे कोलों कोई ऐसी बात तो सरजद नहीं हो रही जिहड़ा होर भी करनगे वेख के ते साडे वास्ते गुनाह दा सबब ना बन जाए। हदायत की बात करो, आका दी हदीस की बात करो, कुरान सुन्नत की बात करो, इंशाअल्लाह जिन्ने सुन के अमल करनगे अल्लाह तुहाडे नामे अमाल अंदर अजरो सवाब लिख दे जाणगे। अल्लाह अकबर अल्लाह। दावत देने वाले बन जाओ, तौहीद दी, सुन्नत दी, कुरान दी, हदीस दी दावत देने वाले इंशाअल्लाह क़यामत नूं सुरखरू होणगे। अल्लाह पाक ने फरमाया वक़द्दिमना इला मा आमिलू मिन अमलिन। कुछ बंदे ऐसे होंगे अल्लाह दा कुरान से मात फरमाइए वक़द्दिमना इला मा आमिलू मिन अमलिन फजअलनाहु हबाअम मंसूरा। कि ऐसे अमल करने वाले होंगे असी उन्हां दे अमल कबूल ही नहीं करने, असी उन्हां नू उड़ा देंगे, खत्म कर देंगे। अस्हाबुल जन्नति यौमइज़िन खैरुम मुस्तक़र्रन व अहसनु मकीला। ते जेड़े अच्छे अमल करने वाले होंगे वो जन्नत दे अंदर उनका ठिकाना होवेगा। गुफ्तगू भी अच्छी करने वाले, प्यार नल कल करने वाले, मुहब्बत का इजहार करने वाले। और सुनिए अल्लाह पाक फरमा रहे हो वल्लज़ी अंज़ल अलैकल किताबा मिन्हु आयातुल मुहकमातुल हुन्ना उम्मुल किताबि व उखरु मुतशाबिहात व अम्मल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम ज़ैग़ुन फ़यत्तबिऊना मा तशाबहा मिन्हु इब्तिगा अल फितनते वब्तिगा तावीलिही वमा यअलमु तावीलहु इल्लल्लाह वर्रासिखून फिल इल्मि यक़ूलूना आमन्ना बिही कुल्लु मिन इंदि रब्बिना वमा यज़क्करु इल्ला उलुल अलबाब।
الکتاب اللہ کہندے نے کچھ لوگ ایسے نے میرا قرآن پڑھ کے تے متشابہات والی آیات نو اختیار کر دینے انہاں دیاں طویلاں کڑ کڑ کے دین نو بگاڑ دینے وما یعلم تاویلہ الا اللہ حالانکہ اللہ تو علاوہ اور صاحب علم لوگاں تو علاوہ ان دی تعویل نو کوئی بھی نہیں جاندا اللہ کرندے نے کل من عند ربنا وما یذکر الا اولو الالباب عقل والی نصیحت پکڑ دینے تے نال کہندے کیڑے اذن ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب دعا کرتے نے عمل صالح کرن تو بعد بھی قرآن و حدیث تے عمل کرن تو بعد بھی کہندے کی نے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے اللہ ربنا لا تزغ قلوبنا بعد از ہدایتنا اللہ ہدایت دن تو بعد کدے ساڑھے دلانو پھر ٹیڑا نہ کر دیں پھر ٹیڑا نہ کر دیں اللہ اکبر وَحَبْ لَنَا مِن لَدُنْكَ رَحْمَةً اللہ سنو اپنی خصوصی رحمت عطا فرما اِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ کیونکہ تو ہی عطا کرنے والا ہے اس مہینے اندر میں اصلاح دے طور تے بات کرنی چاہنا کوئی لوگ صلاۃ الرغائب پڑھ دینے کوئی وجود نہیں قرآن و حدیث چو کوئی بندہ اس نیت نال قرآن کثرت نال پڑھ دیا کہ مہینہ عزت والا ہے حرمت والا ہے پڑھے اجر زیادہ ملے گا نفل نوافل کثرت نال پڑھ لگ پندے اجر و ثواب ملے گا لیکن اگر کوئی کہے جی خصوصی نماز جمعہ رجب دا پہلا جمعہ ان دی رات جڑیا گزر گئی اس رات نو صلاۃ الرغائب دا اہتمام کیتا جاتا اور ان دے اندر 12 رکعتاں پڑھی جاندیاں نے سورہ اخلاص پڑھی جاندی ہے اور مزید بہرحال اس دا کوئی وجود کتاب و سنت دے وچوں ثابت نہیں دا آؤ میرے بھائیو میں عرض کرانگا کہ کتاب و سنت دے عمل کرنے والے انشاءاللہ العزیز دنیا اندر عزت احترام تے آخرت نو بھی عزت تے پھر میں کہنا چاہنا سنت دا سمر تینو روز جزا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا 1.25 لاکھ اللہ دے 1.25 لاکھ نبی اللہ دے ود ود کے شان والے 1.25 لاکھ نبی اللہ دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا اگے کھڑا ملے گا سنت دا سمر تینو روزے جزا ملے گا معاشر دے وچ رب نفسی سارے انبیاء بولے سن معاشر دے وچ سارے معاشر دے وچ رب نفسی سارے انبیاء بولے سن مائی باپ سجن بیلی ایک دجے تو لکے سن سونا آقا مدنی سونا آقا مدنی وچ سجدے پیا ملے گا سونا آقا مدنی وچ سجدے پیا ملے گا
ابو بکر سب تو وکھرا تینو یارگار مل سی ابو بکر سب تو وکھرا ابو بکر سب تو وکھرا تینو یارگار مل سی فاروق تے علی بھی سونے دے یار مل سی فاروق تے علی بھی سونے دے یار مل سی عثمان ذوالنورین تینو باحیا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا بل جا تو بندیا کتاب و سنت والا اے جی میری دعوت اللہ سے دعوت تے خاتمہ فرما دے وے بن جا بندیا بن جا تو بندیا کتاب و سنت والا کھل جاسی تیرے لئی جنت دا تالا منتظر تیرا او تھے سونا مصطفیٰ ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا اللہ سانو کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائی اللہ موت آوے قرآن و حدیث تے اللہ موت آوے تیرا قرآن پڑھ دیا اللہ موت آوے سجدے دی حالت اندر آئے اللہ سونیا تیرے کے مشکل کوئی نہیں اللہ تیرے بندے آئے نے اللہ میرا دی حق چ دعا کرنا اللہ موت بر حاکے پر سونیا مالکہ موت سونی تی آسانی دی عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین